السلام علیکم جی۔ پہلاں جی تسیں آہ اک فلم دیکھو، فیر اوس توں بعد تہانوں اسیں گل کردے آں۔ ایہہ فلم چلاؤ، ایہہ چل گئی، دیکھو۔ سر تے تھوڑے مولڈ تے کہندے آ، ایہنے پنج چار لے کے آنا۔ بسم اللہ۔ کی ہے ٹرین نمبر؟ 07۔ 07؟ 07۔ آپ یہ لو، یہ مولڈنگ کا سارے پنج چار نمبر لے کے۔ ہاں، ہاں۔ ادھر رنگ ہے، چلو۔ ادھر رنگ ہے نہیں نا؟ ہاں۔ اوہناں دوناں دے رنگ ہے۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ ایہناں دا رنگ ہی مختلف آ۔ ہاں، اوہ نیلے نیں۔ ہاں، اک آہ۔ ہاں، ہاں، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ بھائی، ساڈے کولوں لو برڈ دا پہلا تحفہ جی، انجم بھائی نال پرامس سیگا۔ تے شکریہ ایہناں دا، ایہہ تشریف لے آئے تے اسیں پھڑا دین لگے، نہیں تاں جا کے دے کے آؤنے پینے سی۔ ڈاکٹر صاحب، کداں جی؟ ہاں، بہت۔ اچھا، ایہدے چ جی ساڈے کیمرہ مین صاحب دا حکم آ۔ تے تہانوں پتہ وی کبے آ اوہ تھوڑے جیہے۔ آہ نیلا جیہڑا جوڑا نا، جیہڑا مولڈنگ تے آ، ایہہ اپنے ایہہ مولڈنگ تے آ؟ ایہہ مولڈنگ تے۔ میں کہیا بچے آ۔ نہیں، بچے نہیں ہیگے، ایہہ بریڈر پیئر آ جی۔ اچھا، اچھا۔ تے ماشاءاللہ ایہہ مولڈنگ تے، ایہنے سارے پر نویں لیاؤنے۔ اچھا جی، سیانے کہندے آ وی بندہ خوشبو والے بازار دے وچوں لنگھے نا، تے خوشبو بھاویں نہ لوے، تاں وی خوشبو آؤن لگ جاندی اے۔ تے اسیں خالد صاحب کول اج، اوہ اک ٹائم ہوندا سی وی اوہ اٹھاں دے اتے ٹل بنھ کے نا، وڈے وڈے کچاوے پا کے جیہڑے پنڈ چوں لنگھدے سی، خالی کتوں نہیں سی لنگھدے۔ تے ایس ٹائم خالد تے رانا صاحب ایتھوں وی خالی نہیں اسیں گئے جی۔ ماشاءاللہ جی۔ ہاں جی۔ تے ایہہ خالد صاحب نا، ہاں جی، خالد صاحب نا جی، ایہناں دا ایہہ بڑا علم آ طوطیاں دے کم دے وچ۔ ایہناں دی نسلاں تے، ایہناں دی دوائیاں، ایہناں دی بیماریاں، ایہناں دے ملاپ تے ہر طرح دا نا ایہناں کول علم بڑا طوطیاں دا۔ اسیں ایہہ سوچیا وی کسے دن نا جی وکھرے ایہہ خالد صاحب دے نال پوری فلم بناواں گے، جیہڑے طوطے رکھن دے شکاری آ، شوقین آ، وی اوہناں واسطے کوئی فائدے دی گل اوہناں تک پہنچ جاوے۔ اک دو گلاں ایسیاں کہ جیہڑیاں اج تک کسے نے نہیں سنیاں۔ نویں گل وی اک رنگ آ جیہڑا طوطیاں دے وچ ہوندا ہی نہیں، اوہ رنگ کیویں لیاؤنا طوطیاں دے وچ۔ ہن تہانوں تاں لگدا ہونا وی آہ اتے کیتا اے برش نال، نہیں، ایہہ قدرتی رنگ آ، اوہ لیاؤنا کداں، اوہ اگلی ویڈیو دے وچ خالد صاحب دسن گے۔ انشاءاللہ۔ تے رانا صاحب، شکریہ ادا کرو تسیں۔ بہت شکریہ۔ ہیں، طوطے تسیں لے جانے۔ نہیں، اوہ گل وچ رہ گئی، نیلے طوطیاں دی کی گل سی؟ اوہ ایہی سی وی نیلے طوطے چنگے آ۔ تے ایہہ جی رانا صاحب، ایہہ تہاڈی ہے۔ ایہہ جی ساڈے استاد۔ بنیادی برڈز آ، بہت ہائی فائی، ایکسپینسو نہیں، جداں تسیں کہیا سی، کیونکہ تسیں ایہنوں بریڈنگ، ایہنوں رکھنا، سنبھالنا سب توں ضروری اے۔ تے دیکھو، ساہ والی چیز آ، ساڈا ایہناں نال لگاؤ آ، میرا تاں پرسنلی۔ ایہہ اسیں ایہدا ایداں ہی احترام کردے جداں میں اپنے بچیاں دا۔ صحیح اے۔ ایہدا خیال اوداں ہی کرنا پیندا۔ تے ہن ایہہ بنیادی برڈ تہاڈے کول چلے آ، تسیں ایہناں نوں سنبھالو گے، رکھنے آ جان گے۔ سیزن اک رکھو گے، انشاءاللہ تعالیٰ اس توں بعد فیر اپنے کول بریڈ دی لائن لگی ہوئی۔ اپنے کول ٹاپ لائن دی میوٹیشن آ جی۔ ماشاءاللہ۔ انڈونیشیا توں وی آپاں امپورٹ میں تاں ہی کہیا نا کہ پوری اوہدے تے گل بات کراں گے تے اسیں بڑے شکر گزار آں۔ سندے آئے آں کہ وی سیانیاں توں وی جیہڑا کسے نال پیار ودھان دا نا ساریاں توں سوہنا طریقہ ایہہ ہوندا وی تحفہ۔ تے خالد صاحب نے جیہڑا سانوں تحفہ دتا نا سر متھے تے، تے اسیں ساری زندگی یاد رکھاں گے وی خالد صاحب نے سانوں ایہہ تحفہ دیا سیگا۔ تے رب دی ذات ساڈا ایہناں نال ایہہ رشتہ ایداں ہی قائم رکھے۔ اوہ نیلے طوطیاں والی گل کی؟ رشتہ ایداں وی۔ ایہہ نیلے طوطے جی جیہڑے آ نا، جیہڑے مولڈنگ تے آ، جیہڑے آ پر کرا رہے آ۔ بہت چنگے آ، بہت چنگے آ۔ ایہہ خالد صاحب دے، اگر اسیں ایہناں نوں نہ دتے تے ایہہ کٹن گے سانوں کبے۔ تاں دوسرا آہ جیہڑا گرین اوپلائن دا اے، یوونگ چ فیمیل، نال ایہدے جیہڑا پار بلو دا اوہ میل آ جی۔ ایہہ بنیادی طوطے آ بالکل ایہدے۔ ایہہ رب ایہناں نوں ودھاوے، مکدے ای نئیں۔ ایہہ بہت خوبصورت۔ ایہہ جنے مرضی لے لو جی۔ ایہہ پنجرا صرف کیریج پنجرے دے طور تے تہانوں ملیا، باقی تسیں اپنا پنجرا اوتھے بناؤنا وا۔ اسیں مٹی دا بناواں گے۔ ہاں، بہت سوہنا۔ ہاں، تسیں بناؤنا، ٹھنڈا جیہڑا رہوے۔ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ جی، بڑی مہربانی۔ چلو، اوکے جی۔ چالو کر۔ السلام علیکم۔ تسیں جی اوہ فلم دیکھی آ، ایہہ اک بھرا نے ساڈے نال پیار کیتا وی اوہنے سانوں تحفہ دتا۔ سیانے کہندے آ وی جیہڑا تحفہ نا، ایہہ پیار ودھاؤندا، ایہہ ورتارا ودھاؤندا ملن ورتن دا۔ تے پر ایہہ وی تحفے دے معاملے چ تسیں صرف لیپوکے نہ ہووو، دیپوکے وی ہووو۔ وی کلا تحفہ لینا نئیں ہوندا، تحفہ دینا وی ہوندا، تاں پیار ودھدا۔ جے لے لے کے رکھی جاؤ، فیر پیار کوئی نئیں، فیر گارنٹی کوئی نئیں پیار۔ اچھا، ساڈے کول نویں جی آ گئے جی، ایس ٹائم ساڈے کول طوطے آ گئے نویں۔ طوطے وی دسدے آ باہرلے ملکاں دے آ، کسے ہور ملک دے آ۔ اور رانا صاحب تہانوں تفصیل نال دسن گے وی اوہ کیہڑے ملک۔ تہاڈے کول سپیکر نئیں ہے؟ اوہناں دے وچ نا اسیں ایہناں دا بنان لگے آں گھر۔ گھر اوہ بنایا ڈبے جیہے، تے اوہناں دے وچ اسیں آہ رکھاں گے، آہ پرالی دے پتے جیہے نا نرم جیہے کر کے، وی اوہ کتے اوہناں نوں معلوم ہووے وی اسیں آلھنا بنایا۔ گل کرو۔ ایہہ طوطے جیہڑے آ نا، بنیادی طور تے ایہناں نوں ویسے عام طور تے لوکی کہہ دیندے آ وی آسٹریلین طوطے، ہیں۔ اوہ جیہڑے، ہاں، تے اوہ لو برڈ، اوہناں دی کچھ دی چونجاں ہوندیاں بریک اے موٹے۔ ایہہ افریقہ دے بنیادی طور تے نا ہے آ، لیکن ایہناں دی زیادہ بریڈنگ جیہڑی آ نا، فلپائن، انڈونیشیا، ملائیشیا، ایہناں ملکاں چ ہوندی آ۔ تے اوہناں ملکاں چوں فیر پاکستان چ امپورٹ ہوندے آ۔ تے ایتھے وی پاکستان چ وی اک بڑا تکڑا بزنس جیہڑا وا نا ہے آ، تے بہت سارے لوک ایہدے توں نا وابستہ وا۔ ویسے جیہڑے پرندے خوشنما آ نا جیہڑے، بہت ساری ورائٹی جیہڑی آ، اوہ جیہڑی ہے نا دریائے ایمازون دے نال، ایمازون دا جنگل آ جیہڑا وڈا سارا، ہیں، اوتھے ہے، کیونکہ اوتھے بڑی بارش پیندی ہے، اوتھے درخت بہت زیادہ وا، اوتھے سب توں زیادہ جانوراں دیاں ورائٹیاں جیہڑیاں نیں، سپیشیز، اوتھے پائیاں جاندیاں وا۔ تے ایہہ ایس چ کافی مہنگے مہنگے طوطے وی ہیگے آ، 4-4، 5-5، 6-6 لکھ دے۔ لیکن ایہہ سانوں نا بھائی خالد نے، اوہناں نے کہیا وی ایہہ بندے جیہڑے نویں آ، ہیں، تے سانوں بالکل انیشل سٹیج دے جیہڑے آ نا دتے، اوہناں نے کہیا کہ ایہناں نوں تسیں ایہناں دی دیکھ بھال کرو، ہیں۔ ہاں، تے ایہہ دیکھو کہ ایہہ فیر ایہناں دا دیکھو کہ ایہہ کس طرح لٹک کے نا الٹے وی چلدے آ۔ فیر ایہہ رنگ برڈ جیہڑے آ نا، ایہہ ہے آ۔ ایہہ رنگ برڈ عام طور تے ہوندے جیہڑے امپورٹڈ ہوندے آ نا، اوہ اوہناں دے اک رنگ جیہڑا نا پیا ہوندا وا۔ تے ہاں، رنگ ایہناں دے نا، ہاں، اوہ دیکھ رنگ جیہڑا نا پیا ہے۔ ایہہ پیئر واسطے میرے خیال ہوندا وی ایہہ ہے سیان واسطے۔ نئیں، اصل چ اک ایہہ ایتھے پیئر واسطے وی کر لیندے آ، لیکن عام طور تے جیہڑے باہروں آندے آ نا، اوہناں نوں وی رنگ جیہڑا وا نا چڑھیا ہوندا وا۔ لیکن ایہہ تاں ایہناں نے میل فیمیل دی کرن واسطے۔ اوہ اک جوڑا جیہڑا وا نا، اوہ اندر آ، اوہ مولڈنگ تے آ۔ جیہڑے مرغیاں رکھدے آ نا، اوہناں نوں پتا ہووے کہ مولڈنگ جس سٹیج تے نا اوہ پر جھاڑ دیندیاں، دوبارہ فیر پر نویں اگدے آ، اوہ مولڈنگ سٹیج ہوندی آ۔ تے اوہ جیہڑے دو طوطے آ نا، اوہ اندر آ تے اوہ ہیگے آ مولڈنگ سٹیج تے۔ تے ایہناں دے تاں بس اللہ نے کیتا کہ موسم ہے آ، ہن ایہہ بچے 4-5 توں لے کے 8-9 تک انڈے جیہڑے آ نا، ایہہ دے دیندے آ۔ ہاں، اوہ اک کلچ ہوندا وا، ایہہ تن چار کلچ اک سال چ جیہڑا وا نا، ایہہ دے لیندے آ۔ تے آہ دیکھو، آہ ماشاءاللہ، آہ آ گیا دوسرے جی، آہ دیکھو، ہاں، ہاں۔ یار، کیا، ہاں۔ ویسے رانا صاحب، گل اک کراں میں؟ ہاں۔ ہیں؟ کہن نوں تاں ایہہ طوطیاں دے رنگ آ۔ ہاں۔ پر اصل دے وچ نا ایہہ قدرت ہاں، قدرت۔ وی دیکھو، تتلیاں، میں تاں پہلے وی کہندا، پرندے، پھل، ہیں، ایہہ جیہڑی ہے نا، ایہہ خوبصورتی ایہناں چیزاں چ بہت آ۔ تے جدوں تسیں درخت لاندے آ نا، تے پھل لاندے آ، فیر تتلیاں تے پرندے وی آ جاندے آ۔ دو شیواں لئی تہانوں کوشش کرنی پیندی آ، دو شیواں جیہڑیاں میں بنھ رہیا تاں آ اوہدے چ آ جاندیاں۔ وی ایتھے نیانے نیونے نا، کل دے نیانے تاں بہت راضی آ۔ ہور نیانے راضی آ، نیانے ہتھ وی ماردے آ۔ اچھا جی، جدوں پہلی دفعہ اسیں بہت ساریاں چیزاں لیاندے آں، لیکن نیانے اینی خوشی دا اظہار نئیں کردے جنے کل اسیں جدوں لے کے آئے آں۔ مٹی دی کنالی ہیگی آ نا؟ ہیگی۔ اوہ منگا دو۔ ہاں۔ ایہناں نوں ایتھے باہر بیٹھے نا نہاؤن۔ تے جنا نیانیاں نے نا آٹا کاہ چ گنھاں گے؟ ہاں۔ اچھا، چھوٹیاں۔ ہاں، خوشی دا اظہار نا ایہناں طوطیاں نوں دیکھ کے کیتا وا۔ تے ایہہ اللہ کرے کہ ایہہ وی بڑھن گے کچھ ہور وی، یعنی کہ جیہڑا وا نا، کیونکہ اسیں ہن ایہناں نوں آہستہ آہستہ دیکھاں گے نا اسیں کس حد تک جیہڑا نا ایہناں دی دیکھ بھال دے کامیاب ہنے آں۔ اچھا رانا صاحب، ایہہ طوطیاں دا ہن نا مہاڑ اکو جیہا، وی مڑنگا، اس جوڑے دا مڑنگا اکو جیہا، پرلے دا مڑنگا اکو جیہا، رنگ روپ ہے۔ تے ایہہ فیر پتہ کیویں لگدا وی طوطی کیہڑی ہے، طوطا وی ایداں؟ ہاں، اصل عام طور تے جیہڑا ہوندا نا، کئی واری بالغ ہون توں پہلے نا ایہناں دا عام جنرلی جی پتہ نئیں لگدا ہے، بلکہ کئی واری ہوندا کہ تسیں دونے طوطے میل والے اکٹھے کر لیندے آ، بعد وچ کہندے آنڈا ای نئیں دیندیاں، ہیں۔ کئی واری فیمیل ہو جاندیاں ایہہ۔ لیکن ایہناں دا ہن سائنس بڑی ترقی کر گئی آ، ہن ایہناں دے نا پر لیندے آ، کچھ پوچھل توں، کچھ اپروں۔ اوہ لاہور اک لیبارٹری آ، اوہنوں بھیجدے آ تے اوتھے اوہ جیہڑا وا نا دس دیندے آ کہ ایہہ جیہڑا نا ایہہ میل آ کہ ایہہ فیمیل آ۔ گپ ماری۔ ہیں، گپ کاہدی ماری آ؟ تے جیہڑے جین جیہڑے ہوندے آ، اوہ اس طرح ای ہوندے، بندیاں دے بالاں دا نئیں پتہ لگ جاندا کہ، ہاں، جینیٹک انجینئرنگ جیہڑا وا۔ آہو، نئیں، اک عام جیہا آپاں کہندے آ ٹیسٹ۔ نئیں، ایہناں نوں تاں ٹیسٹ، ہاں۔ کیہڑا بھلا؟ DNA۔ DNA۔ نئیں، ایہناں نوں تاں پتہ ہونا نا وی طوطا کیہڑا، طوطی کیہڑی۔ ہاں۔ طوطے نوں پتہ وی طوطا، طوطی نوں پتہ وی آہ طوطا، طوطے نوں آہ پتہ طوطی، ہیں۔ اچھا، کل نوں ایہناں دے نیانے ہون گے، ایہناں نوں اوہ وی پتہ لگ جوگا وی آہ دھی آ، آہ پت آ، ٹھیک اے؟ ایہہ تاں پچھاندے آ نا۔ تے اوہناں نوں پتہ، جے تہانوں نئیں پتہ تے نہ سہی، ہن تسیں ایہنوں لاہور لے کے جانا تاں کداں؟ میں تاں نئیں لاہور بھیجدا کدی وی۔ نئیں۔ ایہہ ایہناں نوں پتہ وا، ٹھیک آ، اوہناں دا کنبہ، اوہناں نوں پتہ ہونا چاہیدا۔ سانوں نئیں وی پتہ، سانوں کی لگے؟ اوہدے چ مسئلہ ایہہ ہوندا نا، جدوں تیرے کول 10 وی آ، کیونکہ ایہناں نے فیر آپس وچ پیئر بنانے ہوندے آ۔ جے توں دوواں نوں، اوہناں نوں دونے جیہڑے آ نر اکٹھے کر دیں گا، اوہناں دا پیئر کس طرح بنے گا؟ وی آنڈے کیویں دین گے؟ ہاں، کیونکہ ایہناں نے وی ہے نا، ہاں۔ جیہڑے بندے ایہناں the business کردے آ نا، ہاں۔ آپاں کیہڑا بزنس کرنا؟ جیہڑے فیر ویچدے آ اگے، فیر اوہناں نے اوہ جوڑا بنا کے ویچنے آ، اوہناں نے تے ایہہ چیک کر کے دینے آ۔ جوڑے بنا کے دینے آ۔ ہاں، کاروبار دی گل آ، اسیں تاں رکھے شوق نوں تے اسیں بڑے خوش آں، سانوں رب نے طوطے دے۔ تے اسیں نا جی ایہہ دیکھیا وی اوتھے نا ایہہ بڑے چڑیاں طرح بولدے سی، اوتھے بڑا ڈنڈ پائی سی ایہناں نے۔ ہاں۔ فیر ایتھے آ کے نا اسیں رکھے گھر، گھر آ کے تھوڑے جیہے گھابر گئے، یا ہن آہ بوہڑ تھلے لیاندے آ نا باہر روک کے، ہاں۔ تے نال ای چڑ چڑ لگ گئے کرن۔ نالے ایہہ ساریاں توں اچھا ماحول جیہڑا نا ایہناں دے، بلکہ کئی دوست کردے آ، اوہ درختاں دے نال پنجرے لاندے آ۔ ہاں، ہوا چلدی آ تے ہن کافی سارے تے اوہ فیر بہت اچھا ایہناں لئی وی ہن اس طرح ای آ۔ ہاں۔ ہاں، چھاں بڑی وادھو۔ بلکہ ایہدے چ اک ہور ہو سکدا وا کہ اوتھے بائی بیٹھو۔ کہ اوتھے وچ بیٹھو۔ ایہہ درخت آ نا جیہڑے، وی ایہناں دے گرد ای پنجرا بنا دتا جاوے، اوہ فیر اک ہور نیچرل جیہڑی اے نا چیز بن جاندی اے۔ ایہہ وی سوچیا جا سکدا ہن جس طرح اپنے کول بوہڑ ہے نا۔ تے اسیں نا جی دعا کرے، ساڈی جیہڑی آ پھر رہی اے نا مگر دکھائیں، ایتھوں کھلو کے دکھا، ڈر جوگی۔ ہاں۔ تے ایہہ آ، ایہنوں پیرو وی سددے آ، ایہنوں ٹرکی وی سددے آ۔ تے ایہہ وچاری رہ گئی کلی۔ ہاں۔ ہاں۔ نر ایہدا جیہڑا نا چکیا گیا۔ ہاں، اوہ گدڑ لے گیا سی، ہن تاں خیر ساڈے کول کتا ہن نئیں لجاندا۔ تے اسیں اوہ لے کے آواں گے، جوڑا پورا کراں گے۔ دعا کریو وی سانوں کتوں لبھ جاوے چھیتی۔ ہیں؟ تے باقی ہن ایہہ آ کہ آہ ہلے نا ایہناں لئی کھڈا سی نا۔ کبوتر تاں ہن جی ماشاءاللہ جیہڑا نا، آہ دیکھو پورے۔ توں وی دکھا دے۔ ہاں، دیکھ۔ ہن تاں پورے آ، باہر جاندے آ۔ آہ دیکھو نا بچے جیہڑے کڈھے سی۔ لگ جان ایہہ۔ ہن تاں وڈے وڈے ہو گئے۔ تے البتہ چکور جیہڑے آ نا، چکوراں واسطے کھڈا لیاندا سی۔ ہاں، لیکن ایہناں لئی سانوں نا لگدا کہ دوسرا کھڈا بنانا پینا وا ایہہ، کیونکہ جالی نوں نا ایہہ ماردے رہندے آ چنجاں جیہڑے، نالے ایہہ نا اصل چ رش پسند نئیں کردے ہے۔ اچھا۔ ہاں، ایہہ ذرا نا بندیاں دے نئیں، طوطے جیہڑے آ نا، طوطے نئیں بندیاں تے ایڈا کردے، لیکن ایہہ تھوڑے جیہے نا محسوس کردے آ۔ ایہناں نوں بندہ باہر کوئی نئیں کڈھ سکدا؟ ہیں؟ کیہڑے، چکور؟ چکور جے واہوا عرصہ ہو جاندی، فیر پھردے رہندے، فیر نئیں جاندے ہے۔ اچھا۔ ہاں۔ ایہہ کہندے چن تھلے نوں اڈ پیندا۔ اوہ کہندے تاں ہے وی اوہ 14ویں رات دا جیہڑا چن ہوندا وا، اودوں چکور جیہڑا نا، ہن نہ تاں میں چکور جیہڑے آ نا رکھے آ اس طرح وی میں جیہڑا اوہدے بارے چ کوئی رائے دے سکاں۔ نہیں، اوہ اک واری دیکھیا تاں ہے وی جدوں ہن آپاں دیکھاں گے 14ویں نوں رات تے نال لوکاں نوں دکھاواں گے، چند ول نوں ایداں تکدا ہوندا۔ ہاں۔ اچھا۔ ایداں دیکھی جاندا۔ تسیں نا اوہدا ایں نوں منہ کرو نا، پنجرا ایں نوں گھما دیو، تے فیر وی اوہدا منہ چند ول ای رہندا۔ اچھا۔ ہاں، چند عاشق آ ایہہ۔ عاشق تاں رہنا۔ ہاں۔ تے بکریاں ہن ماشاءاللہ اوہ عادی ہو گئیاں ایتھے دیاں۔ اوہ دیکھو بڑے ہن امن و سکون نال نا۔ ہاں۔ اچھا، کتے دا نا اک فائدہ ہویا کہ ہن جیہڑا نقصان اپنا ہو رہیا سی نا دھڑا دھڑ، ہیں، اوہ ہو گیا ختم۔ تے اچھا، اک آ ایہہ سرویا جیہڑا نا مشورے بہت دیندا۔ ایہہ میں وی ایہنوں مشورہ دینا وی ایہدا مرغا جیہڑا نا آ وی کسے دن دیسی پکا کے کھانے والا۔ ہاں۔ ہیں؟ نہ، نہ، اوہ تاں وچارا کلا۔ ہیں؟ ایہہ تاں کلا۔ ہاں۔ اکو مرغا میرے کول۔ تے رب تہاڈی بھلی کرے، اج ساڈی گھوڑی وی آ جانی۔ اچھا۔ شاماں نوں۔ ٹھیک اے۔ اوہ سواری تے پوری ہو گئی اے، اوہ فیر اسیں جدوں آؤگی فیر دکھاواں گے۔ پوری ٹرینڈ ہو گئی؟ ہاں۔ ہاں، گل بات وی ہوئی اے تے گھوڑی نال نہیں ہوئی اے، سوار نال ہوئی اے تے ہن اوہ سوہنا تردی اے۔ ایہہ کنالی اندر وڑنی نہیں ہیگی یار، ہور لیاواں گے کنالی۔ چھٹی۔ ہیں؟ نہیں، میں راضی نہیں ہیگا بس۔ ہاں، تاپ چڑھدا کسے ٹائم، لتھ جاندا، دارو لیا سی۔ آہ تسیں دیکھو، اسیں جی تہانوں اج دکھانے آں اپنے جیہڑے اسیں لائے سی نا، پودے لائے سی، اوہ تہانوں ہولی ہولی دکھانے آں۔ آہ تسیں دیکھو جی، ماشاءاللہ ساڈا چل گیا پورا، ایہنے کڈھ لئے پتے پُتے۔ رانا صاحب، دسو توت دا۔ توت تاں ماشاءاللہ جیہڑا وا نا، گیا وا چل، لیکن ہلے ایہہ کافی سارے پتے جیہڑے آ نا، ہاں ہاں۔ ایہہ کڈھ رہیا وا، 10-15 دناں تک ایہہ صحیح معنیاں چ نا ایہدا ہو جائے گا کوئی، ہاں جی، اندازہ جیہڑا وا نا، وی چھاں چھوں والے حساب چ۔ ہاں۔ ایتکی انشاءاللہ ایہہ چھاں بنائے گا۔ انشاءاللہ۔ جڑیا گیا۔ ہاں۔ اچھا یار، اگے ٹرکی دکھاتی، اوہ دسنا یاد نہیں رہیا وی اوہ 32 آنڈے دئے نیں۔ اک ٹرکی نے 32 آنڈے دئے۔ 30 تے 2، 32، دوواں تے 30۔ ہاں، آنڈے ہیگے، مرغی ہیٹھ رکھے۔ ہاں جی۔ آہ امرود لائے سیگے، ایہہ اللہ کرے چل گئے۔ اوہ جی ہجے جیہڑا نا آملہ، رانا صاحب، آملہ ہجے پتے نہیں کڈھے ہیگے، اونج ہے اوہ ساوا ہرا کھلوتا تے ہے ہرا، پر ہجے پتے نہیں کڈھے۔ ہاں، لوسن دی ایہی خوبی آ کہ چٹالا جدوں ختم ہونا شروع ہوندا نا، لوسن جیہڑا آ دیکھ لے ہن ودھنا وی کنا جیہڑا نا تیزی نال شروع ہو گیا، جیہنوں کہندے مچھرنا شروع ہو گیا۔ گھوڑی گئی ہوئی سی نا تے مگروں فیر وڈھ نہیں ہویا تے بہتا ہو اج ایہہ آہ ایہہ بناواں گے۔ ہاں، نہیں، ایہہ بڑا اچھا، بلکہ بکریاں لئی وی بڑا کم آئے گی۔ لوسن جیہڑا نا خشک جیہڑا وا، تے ایہہ بکریاں دے وی بڑا اچھی خوراک۔ کتا میرا بچ گیا، بوتلاں لگیاں، ہن ٹھیک آ، ہن راضی آ۔ تے اچھا جی، امباں توں گل شروع ہو گئی۔ امب ہلے تک تاں جیہڑا نا قائم دائم آ، تے لیکن ہلے فوٹ نہیں ایہناں دی شروع ہوئی ہے نویں ہلے۔ لیکن ایہہ آ کہ جیسے ہیں آ ویسے۔ رمبا منگاواں، ایہہ پٹ کے دیکھیے ایتھوں۔ اوہ رہن دے، رہن دے، ہائے میرے، ہاں۔ تھلوں پٹ کے کیوں؟ وچ جڑاں چلیاں۔ ہاں، لے۔ آہ آڑو آ جی۔ اچھا، ہلے پوٹ کوئی نہیں ہے کسے دی وی نا۔ نہیں۔ پر رانا تیرے طرح سکے نہیں۔ نہیں، نہیں۔ ہاں، رانا صاحب نے جیہڑے بوٹے لائے سی، اوہ تاں سک گئے سی۔ آہو۔ چلو، ایہہ قائم تاں ہیگے آ۔ تے اوہ چیکو وی ہرا کھلوتے، اللہ کرے ٹھیک آ۔ پانی اسیں لائی جا رہے آں۔ ہن ایہہ سرویا کہہ سکدا وی میں کوئی پودا سکن نہیں دتا۔ ہاں۔ نہیں، انشاءاللہ پودے جی اسیں ہور لے کے آنے، اسیں پتوکی جانا، اوتھوں لے کے آواں گے سوہنے سوہنے خاص خاص پودے۔ اوہ لوچا دکھا، ویکھ کڈا رکھ بن گیا۔ اوہ اگلے لگے وی ہوئے اینے۔ اوہ بانس نوں پانی لایا سی؟ کیہڑا لوچا ایتھے دا؟ آہ وڈا رکھ۔ ایہہ آ؟ ہاں، آہ لوچا۔ تے ایہدے مگرلے پاسے انار کھلوتا، اوہ اگلے پاسے سوہانجنا کھلوتا۔ ایہہ سوہانجنا۔ ایہدے نال ای ایہدی مڈھ چ انار آ۔ ایہہ سوہانجنا۔ ہاں، انار آ تے اگانہہ وی انار آ۔ ٹھیک آ، ایداں فیر مالٹے، مسمی اوہ آ۔ فیر اک ہور تہانوں دساں، لیچی نہیں، لکاٹ، لکاٹ دا بوٹا وی چل گیا ساڈا۔ اوہ بڑا سوہنا۔ تے اوہ پیلے پھلاں والا بوٹا کس چیز دا وا؟ پیلے پھلاں والا جی، ایہہ ہیگا پھلاں دا۔ اچھا یار نا خالد، ایدھر نوں آ کے نا، رانا صاحب، اُرے نوں آیو، اک شے دکھانی تہانوں۔ بلکہ ایتھے کھاڑے توں اوتھے نوں ہو جاندے آں۔ اک بوٹا لایا جی میں پھلاں دا۔ تسیں نا اک واری دیکھنا نا، پھلاں دا نہیں ہے، پھلاں دا درخت لایا، وڈا درخت آ صرف پھلاں کر کے۔ ایہہ اپنا شرفی۔ ایہنوں نہ وڈھاؤ، لوسن نوں۔ اچھا جی۔ آ ایدھر نوں آ، ایتھے آ، اودھر نوں دکھا۔ رانا صاحب، آہ دیکھو۔ آہ بوٹا پھلاں دا لایا۔ ایہہ تاں سمبل آ۔ ہاں، سمبل آ۔ آہ دیکھ کڈے سوہنے لال سوہے لگے اتے۔ سمبل دے پھل ایہناں دناں چ بہت آؤندے یار، بڑے خوبصورت لگدے۔ جتھے کوئی بہت سارے سمبل ہون نا، کوئی 10، 20۔ ہاں جی، ایہدی روں وی ہوندی اے جی سمبل۔ ہاں، بہت بڑے اچھے نرم گدے تے سرہانے بندے آ، بڑے ہلکے۔ ہاں جی۔ اوہ جیہڑے چھوٹے چھوٹے لائے۔ نہیں ہیگا ہرا ایہہ۔ کی آ؟ جیہڑے چھوٹے چھوٹے لائے سی بوٹے، اوہ وی دکھائی۔ انجیر دے؟ ہاں، اوہ جیہڑے دتے۔ آملہ پھٹ نہیں، آہ دیکھو، بالکل ہرا وا۔ پھٹ پؤ گا، اللہ کرے۔ ہاں، ایہدا کوئی سیزن دا اے، دیکھو بالکل ہرا وا، دیکھ۔ ہاں، ٹھیک آ۔ ہاں۔ پانی وی لگدا کھالے دا۔ ہاں، پانی وی۔ اسیں انجیراں وی لائیاں سی، کتھے کو لائیاں؟ آ جاؤ جی، اگے چلو۔ اچھا، اک ہور گل آ۔ اک بوٹے دی میں وی گل کروں گا، اوہدے بارے چ وی دس دیو۔ پچھ، پچھ۔ کنک دے بوٹے بارے، جیہڑی سارے ملک نے لائی ہوئی اے۔ کنک دی یار داستان نا سناواں گے کسے ٹائم فیر۔ دکھ نہ چھیڑ۔ ہاں، ایہہ دکھ نہ چھیڑ۔ اونج کنک دکھا دے، دیکھ جیویں اوہ ہوندا نئیں، گل دا ہار ہوندا سونے دا، ایداں چمک رہی اے۔ جے بادشاہ دی ملکہ نے نئیں پایا ہوندا گل چ ہار سونے دا۔ والیاں۔ اوہ اے۔ ایہہ ساڈے گل دا ہار آ۔ دیکھ۔ چلو ہے، ایہہ ہرا کھلوتا دیکھ تاں۔ ایہہ ارجن لایا جی، ارجن، ارجن۔ ہیں؟ ٹماٹر دکھا لا۔ تے ہاں جی، ایہہ ٹماٹر آ جی، ہجے لال نئیں ہو رہے، اسیں ایہہ بہہ کے ایہناں نوں اڈیکی جاندے آں وی چلو ایہی لال ہو جان۔ ہاں، ایہہ آ جی انجیر۔ اوہ ایہنوں پانی نئیں پایا؟ تے یار ایڈی اچی کیوں لائی سی یار؟ اساں والے ہیٹھاں لانی سی یار۔ ہاں، ایہہ میرا پت ایڈا اچا پودا لا کے مڑ کے پانی نئیں لگدا۔ تے میں کہندا ٹھیک آ۔ ٹھیک آ، ٹھیک آ۔ ٹھیک آ، ٹھیک آ، چلو۔ نئیں، ٹھیک آ، زیادہ نیچے جیہڑا نئیں، پانی دی جیہڑی رے جیہی پہنچنی چاہیدی اے۔ تے آہ تے کھجور آ بچے دے رہی آ، بچے تاں کڈھاؤ کھجور۔ آہ مٹھا لایا سی۔ مٹھا تاں اس طرح جس طرح بڑا لکو کے لایا۔ اوہ وچ اوہ کنڈیاری جیہی آ گئی نا۔ آہ کھجور میں کہیا بچے دے رہی آ۔ ہاں جی۔ ایہہ کڈھانے چاہیدے، ہور جگہ تے لانے چاہیدے۔ کیہڑے بچے آ؟ آہ جیہڑے سائیڈاں تے جیہڑے آ۔ ہاں۔ ایداں پٹ کے لگ جاندے آ نا وکھرے۔ ہاں جی۔ کیونکہ ایہہ زیادہ جلدی جیہڑا نا چلدے آ۔ ہاں جی۔ ٹماٹر تاں لال ہونے شروع ہو گئے۔ آہ وچوں کوئی کوئی لال ہو رہیا۔ تے اوہ مکی وی دکھا دئیے، اودن دکھائی سی۔ ہاں، میں اودن تے اج وی دیکھ لا مکی دا۔ ہاں، مکی چ ہن بندہ لکدا جی۔ آہ وی لائی انجیر۔ اودوں ہلے نا۔ پانی پا بار۔ ایہناں نوں شامیں پانی پائیں، ہیں۔ آہ کھالے دی تسیں صفائی کیوں نئیں کراؤندے آ، تاکہ جے بیج کھلردا رہوے ایہدے چ؟ نئیں، صفائی کری دا ہے۔ ہاں۔ ایہہ اوہ اتے سر دے اتے آ کھالے دے۔ اوہ مکی دکھا۔ آہ نیمبو آ جی چائنا دا۔ آہ یا سیالا ٹپیا، سیالے چ نا ایہدے توں من 1.5 من نیمبو لبھے۔ ہن جداں ای گرمیاں آئیاں نا، ہن شکنجوی پینی اے۔ تے آہ دیکھ، ایہدے تے اک نیمبو وی لبھ جے یا کوئی پھل لبھ جے۔ آہو، جدوں سردیاں، جدوں ضرورت نئیں ہوندی، اودوں ای لگدے آ۔ ہاں، ایہہ بس چائنا دا نا، بس چائنا دے کم ای ایداں دے۔ اونج کہندے چائنا نال دوستی، ایہہ دوستی اے ایہہ؟ وی سیالے دے وچ، ہیں؟ مکی نوں تاں گنڈھ پینے والی آ، ہیں؟ ہاں، گنڈھ چیر رہی اے جی، ہن تاں سوہنی مکی کھڑی۔ ایہہ بندے بندے جنی اچی اے جی، اسیں تاں نیویں کھلوتے آں۔ ہاں، اج جی ساڈے پنڈ دے وچ ساڈی دھی دا اک دا ویاہ آ تے اسیں اوتھے جا کے رلنا۔ اسیں ہن نہا دھو کے، نویں کپڑے پا کے نا، نویں جتی پا کے، خوشبو لا کے، سر واہ کے، سر نوں تیل لا کے، اسیں ہن ویاہ دے وچ پہنچنا۔ ویاہ پر اوہناں نے اک کم ماڑا کیتا وی رکھیا شادی ہال وچ۔ شادی ہال دے وچ جانا وی ویاہ والے دن ویاہ دے گھر نوں جندا لگا ہوندا۔ سارا ملک اوتھے آؤگا، اوتھے نبیڑ کے کم، اوتھوں اوہ کڑی تور کے تے گھرو گھری۔ تے ٹھیک اے جی، بڑی مہربانی، فیر ملاں گے۔ میں کوئی تندرست وی نئیں اجے ہیگا، دعا کریو۔ دعا تاں تسیں اگے ای بہت کردے آ تے اللہ خیر کروگا۔ کوئی نئیں، تاپ توپ چڑھ ای جاندا، ہو جوگا اللہ کرے ٹھیک۔ بڑی مہربانی۔ تسیں وی کر لینی سی السلام علیکم۔ ہو گئی۔ اونج کہہ دیو، مینوں کہہ دیو۔ وعلیکم۔